امام حسین امام علی مقام فرما دیں میرے نانا جان دی مجلس علم و حیاء و صبر و امانت. یہ تو لمبی حدیث ہے. اگے فرما دیں میرے نانا جان دی مجلس ہونا کی تو یوسرون ذل حاجت ہے. میرے نانا جان اگر کسی صحابی نو کوئی چیز دے وہ کہندے حضور نے دے وہ کہندے حضور نہیں انہاں نو دے دو. گل چیز مڑ کے پھر رسول اللہ کول آ جاتی. اے اسلام ہے اے اسلام نہیں جڑا کہ کسی دے سموسے چک لوے. وہ کہندے میں نہ ہسنے والی بچے وہ گلا نہیں جڑا جدی قیمت ہی سموسا ہے جھلے انہیں حضور دی عزت تے جانا دینی. جدی قیمت محلے دی گلی ہے گلی بن جائے تو دا ووٹ اس طرف چل جائے گا. وہ رسول اللہ کے دین کو ووٹ دے گا. چھوڑو جس کا ایک کھمبا لگ جائے تو وہ ووٹ دے دے گا. میں جس اسلام کی باتیں کرتا ہوں 70 زخم لگے ہوں طلحہ بن عبید اللہ نو سر پھٹ جائے حضور دا دفاع کر دیاں بازو شل ہو جائے تے ہوش آوے تے کوئی سوال کرن ما فعل رسول اللہ. 70 زخم لگے ہوں تلواراں دے تے سر بھی پھٹے ہوئے تے بازو بچاندے گوشت بازو بھی اڑ جائے تے ہوش آوے تے کوئی سوال کرن دسو جی حضور دا کیا. میں اس اسلام دی گلاں کرنا جڑا کسی کو پلیٹ چک کے اپنے رکھ لوے انہوں کی پتہ ہے صحابہ بدر کھجورا چوستے کیویں لڑے جی. انہوں کی پتہ ہے مولا کائنات پیٹ تے پتھر بدے ہوئے تے سب تو بڑے بدماش عمر بن عبد الود نال متھا لا لو. ہاں جی میں جس اسلام دی گلاں کرنا وہ اسلام لوگ کھان پین دا نام اسلام بنایا. بس جتھے جی حضور جیڑا بندہ محفل نعت عمرے دے ٹکٹ واسطے آندا وہ رسول اللہ واسطے تھوڑا ہے. چلیا تو دین دا کم کر کے تے ویکھنا. غازی تنویر قادری سکاٹ لینڈ انہیں کیا میں نے خود رسول اللہ زیارت کرائی. کم تے تو کرنا رسول اللہ دا کیوں جی. علم الدین نو مولا کائنات چک کے لے گئے. غازی علم الدین ایک دن راتی گم ہو گیا نا میاں والی جیل چوں تے اوتے گھنٹیاں کھڑ گئیاں. بابا نواب دین جڑا پہرے دار سی انہیں پھر جدو غازی علم الدین نو پھانسی لگی 1929 تو پھر انہیں رنگ محل چوک بعد آ کے تقریر وچ دسیا کہ ایک رات علم الدین غائب ہو گیا جیل چوں گھنٹیاں کھڑ گئیاں. اسی اندر ویکھیے تو کوئی نہیں جیل دا تالا ویکھیے تے بند دیواراں ویکھیے تو کوئی نہیں ٹوٹی ہوئی. کہنے لگا علم الدین گیا کیڑے پاسے. کہندے سحری دا ٹائم ہویا تے علم الدین پھر آ گیا. وہ کہنے لگا اسی بھائی پوچھا کتھے گئے سی. انہوں نے کہا پاگل دے پتر ہو تالے تسی لائے میں کتھے جانا سی. کہنے لگا جدو سارے جیل دے ٹٹو چلے گئے تو کہنے لگا میں بتی لے کے علم الدین دے دروازے آگے چلا گیا. میں آکھا علم الدین دس ہوئے کتھے گئے سی. انہوں نے کہا جلے کوئی گلاں دسن والی ہونی خاصا دی گل عام آگے نہیں مناسب کرنی مٹھی کھیر پکا محمد کتے آگے دھرنی. انہوں نے کہا تینوں دس. انہوں نے کہا نہیں جس نبی دے نا تے آیا بیٹھا نا دس. انہوں نے کہا ہن تو واسطہ وڈا پا دیتا ہن سن. انہوں نے کہا دی رات دا ویلا ہویا تے حضرت